فرمایا وَنُصْلِهِ جہنم، اسی اس نو جہنم دا ایندھن بناواں گے، وَسَاءَتْ مَصِيرًا، اور یاد رکھو یہ بہت برا ٹھکانہ ہے۔ تو میرے محترم بھائیو، کتاب و سنت دی رہنمائی دے اندر اسی اس بات دی طرف توجہ کرنی ہے کہ ساڈا محبت رسول دا دعویٰ سچا ہے یا جھوٹا ہے۔ اگر ساڈے عمل دے اندر کوئی کوتاہی ہے، کمزوری ہے، نقص ہے، تو پھر سانو او کمزوری دور کرنی چاہیے۔ اللہ دا رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان نبوت فرما دیو، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ فرمایا جڑے نبی علیہ الصلوۃ والسلام دی مخالفت کردے نے، انہاں نو ڈرنا چاہیے کتے اللہ انہاں نو کسے فتنے دے اندر مبتلا نہ کر دے، یا اللہ رب العالمین اگر انہاں توبہ نہ کیتی تے انہاں نو قیامت نو کسے سخت عذاب دے نال دو چار فرمان گے۔ میرے محترم بھائیو، فتنہ کیے جڑا کتاب و سنت نو چھوڑ دے گا، او دی نہ عزت محفوظ رہے گی، نہ او دی غیرت محفوظ رہے گی، نہ او دا دین محفوظ رہے گا، نہ او دی دنیا محفوظ رہے گی۔ اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ میرے محترم بھائیو، آئیے ہن غور کرنا، توجہ کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا، نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یجسس القبر، نبی کائنات نے منع فرمایا ہے کہ قبر نو پختہ تعمیر کیتا جائے۔ نبی کائنات نے منع فرمایا ہے کہ قبر نو پختہ کیتا جائے۔ جڑے تواڈے چوں حرمین شریفین گئے نے، مسجد نبوی گئے نے، او ضرور اتھے قبرستان دے اندر بھی گئے ہون گے، اور جنوں جنت البقیع آندے ہو، جدا نام بقیع الغرقد ہے، جتھے کبار صحابہ کرام مدفون نے، جتھے نبی علیہ الصلوۃ والسلام دے بڑے بڑے نامور صحابہ کرام دیاں قبراں موجود نے۔ اور کدے اس قبرستان دے اندر جا کے ویکھیا جے کہ کوئی قبر
पुख्ता नजर नहीं आएगी। कोई कब्र ऐसी नहीं होएगी जिदे सर वाले पासे कोई जनाब तहरीर शुदा एक कोई फट्टी लगी होए जिदे ते लिखिया होए कि ए फलां दी कब्र है, फलां इदी तारीख वफात है। अल्लाह अकबर कबीरा, क्योंकि नबी कायनात ने मना फरमाया है कब्र नू पुख्ता तामीर करने तो, कब्र दे उत्ते कोई इबारत लिखने तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने मना फरमाया है। मेरे वीरों ते दोस्तों हुण जरा गौर करिया जे, ए नबी अलैहिस्सलातु वस्सलाम मना फरमा रहे ने कब्रां नू पुख्ता तामीर करने तो, ते जरा अपने कब्रस्तान दे अंदर जाके नजर दौड़ाओ, ए कब्रां किनां दियां ने? मुसलमाना दियां। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह पढ़न वालियां दियां, आशिके रसूल ते मुहिब्बे रसूल सदान वालियां दियां। और यारो कदे गौर ते करया करो ना, नबी अलैहिस्सलाम ने पुख्ता कब्र तामीर करने तो मना फरमाया, ते अज अपने कब्रस्तान दे अंदर जाके देखो कितने लोग ने जिन्हां कब्रां नू पुख्ता तामीर कीता है, कितने लोग ने जिन्हां ने जनाब तख्तियां लखवा के ते उन्हां ते फौत होने वाले दा नाम और ओदी तारीख वफात लिखी है। और मेरे दोस्तों ते वीरो आओ ना जरा नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस की है, मन अहब्बा सुन्नती फकद आहब्बानी, कि जिन्हें मेरी सुन्नत दे नाल मुहब्बत की थी उन्हें मैं मुहम्मद दे नाल मुहब्बत की थी। ते पाक पैगंबर दी सुन्नत एवे कि कब्र कच्ची तामीर की जाए, कब्र कच्ची बनाई जाए। और मेरे वीरों ते दोस्तों अल्लाह अकबर कबीरा, जेड़े कब्रां पुख्ता बनांदे ने कब्रां दे उत्ते तहरीरां लिख के लगांदे ने, फिर ओ मेरे नबी दी सुन्नत दी मुखालफत करदे ने कि नहीं? मेरे नबी दी हदीस दी मुखालफत करदे ने कि नहीं? अल्लाह अकबर। इस तो भी जरा आगे बढ़ जाइए, लोगां ने कब्रां दे उत्ते मज़ार तामीर कर ले, लोगां ने कब्रां ते इमारतां बना लियां, हालांकि नबी कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने कब्र नू पुख्ता तामीर करने तो, कब्र ते जनाब इबारत लिखने तो और कब्र ते कोई इमारत बनाने तो मना फरमाया है। जेड़े कब्रां ते तामीर करदे ने, कब्रां नू पुख्ता बनांदे ने, कब्रां ते तहरीरां लिखदे ने, कब्रां ते जुब्बे ते कुब्बे बनांदे ने, ईमान नाल दसिया जे ओ मेरे नबी दी हदीस दी मुखालफत करदे ने कि नहीं? ते अल्लाह दा कुरान की कह रहा है, व मन युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यना लहुल हुदा व यत्तबि गैरा सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम व साअत मसीरा। मेरे वीरो, शाह फैसल ना पाकिस्तान दे दौरे ते आया ते जो उस वक्त मौजूदा हुकूमत सी वो कहन लगे आओ तुहानू कायदे आजम दे मेज़ार ते लै जाइए। उन्हें आख्या उत्थे की है? उत्थे जनाब बानीए पाकिस्तान दी कब्र है। तो शाह फैसल ने कहा अगर कब्रां नू पुख्ता तामीर करना जायज़ हुंदा, कब्रां नू पुख्ता तामीर करना जायज़ हुंदा, कब्रां ते संगे मरमर लगाना जायज़ हुंदा, तो असी नबी कायनात दी कब्र नू सोने और चांदी दे नाल बना दिंदे। अल्लाह अकबर कबीरा। और मेरे मोहतरम भाइयों, कब्र नू पुख्ता तामीर करने तो नबी कायनात ने मना फरमाया, कब्र ते कोई तहरीर लिखने तो नबी कायनात ने मना फरमाया, कब्र दे ऊपर कुब्बे और जुब्बे बनाने तो नबी कायनात ने मना फरमाया, कब्र दे ऊपर मजावर बन के बैठने तो नबी कायनात ने मना फरमाया। और जिदो सोने नबी ने पुख्ता कब्र तामीर करने तो मना फरमा दिता, कब्र ते जनाब कोई इमारत बनाने तो मना फरमा दिता, कब्र दे ऊपर मजावर बन के बैठने तो मना फरमा दिता। ते जेड़े अज ये काम करदे ने
وہ سمجھ لو محبت رسول دے دعوے اندر سچے نہیں ہو سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک کسوٹی ہے، ایک میرے محترم بھائیو طریقہ کار ہے اپنے آپ نو پرکھنے دا کہ کیا میرا دعویٰ سچا ہے یا جھوٹا ہے۔ کسے تے تنقید کرنا مقصود نہیں ہے، مسئلہ یہ ہے کہ سمجھنا چاہیے ہے، غور کرنا چاہیے ہے۔ کچھ لوگ دانستہ طور تے، کچھ لوگ نادانستہ طور تے ایک کام کر دینے۔ میرے محترم بھائیو ساڈے علم دے اندر یہ بات ہونی چاہیے کہ جیڑا قبر نو پختہ تعمیر کرے گا، قبر دے اوپر تحریر کرے گا، قبر دے اوپر جناب کوئی عمارت بنائے گا، قبر دے اوپر مجاور بن کے بیٹھے گا، وہ میرے نبی کائنات دی سیدھی سیدھی مخالفت کر رہا ہے۔ اور جیڑا مخالفت بھی کرے تے دعوی محبت بھی کرے، او دا دعویٰ سچا ہو سکدا نہیں ہے۔ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک آپ فرماندے نے وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهِ۔ آپ فرماندے نے جدوں سوال کرنا ہے تے اللہ دے کولوں کرنا ہے، اور جدوں مدد منگنی ہے تے کدے کولوں منگنی ہے؟ اللہ دے کولوں منگنی ہے۔ اور یارو اج تسی مسجداں دا وزٹ تے کرو نا، بعض مساجد تانوں ایسیاں بھی ملن گیاں جدے تے اے عبارت منقش کیتی ہوئے گی یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ، کہ اے شیخ عبد القادر جیلانی اللہ واسطے سانوں کچھ دے دے۔ دین والا کون ہے؟ نبی کائنات کی فرماندے نے وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهِ۔ اللہ دا قرآن کی کیا رہا ہے؟ اللہ فرماندے نے وَإِذَا قَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ اللہ فرماندے نے کہ مینوں پکارو میں تواڈی پکار نو قبول کرنا وا، میرے کو سوال کرو میں تانوں عطا کرن والا وا۔ نبی کائنات فرماندے نے جدوں سوال کرنا ہے اللہ دے کولوں کرنا ہے، تے جیڑا بندہ اے عقیدہ رکھدا ہے کہ ایک عبد القادر جیلانی اللہ دے نام تے سان، اچھا پہلے نا لوگاں دا اے نظریہ اور عقیدہ سی، وہ آندے سی کہ اسی اینا بزرگاں نو اللہ دے ہاں اپنا وسیلہ بنانے ہیں، اسی اینا بزرگاں نو اللہ دے ہاں اپنا وسیلہ بنا کے دعا کرنے ہیں۔ اور گل اس تو بھی آگے گزر گئی ہے، انہاں اللہ نو نعوذ باللہ انہاں اولیاء اللہ تو بھی نیچے کر دیتا۔ اے آندے نے کہ ہن دین والے ساڈے بزرگ نے، ساڈے پیر نے، ساڈے بڑے نے، اور انہاں دے کولوں اللہ دا واسطہ دے کے اللہ دا وسیلہ دے کے اسی منگنے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو جیڑا بندہ اللہ تو علاوہ کسے غیر نو دین والا سمجھدا ہے، جیڑا اللہ تو علاوہ کسے غیر نو داتا کہندا ہے، پھر سمجھ لو وہ اپنے دعوی محبت دے اندر سچا نہیں ہے۔ علی حجویری نو لوگ داتا کہندے نے کہ نہیں؟ ہاں جی، داتا کون ہے؟ تے جیڑا اللہ تو علاوہ کسے غیر نو داتا کہے وہ اپنے دعوی محبت دے اندر جھوٹا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس تو بھی اگلی بات تسی یہ نعرہ سنیا ہوئے گا کہ یا امام بری
میری کھوٹی قسمت کر دے ہری. میری کھوٹی قسمت کھوٹی کون ہری کردا ہے؟ اچھا بندہ انہاں نو پوچھے کہ اے دسو امام بری اگر کھوٹی قسمت نو ہریاں کردا ہے تے قسمت نو کھوٹیاں کون کردا ہے؟ اگر وہ یہ سمجھتے نے کہ قسمت کھوٹیاں اللہ نے کیتی ہے تے ہریاں امام بری کرے گا، اس تو بڑا بھی کوئی شرک ہو سکتا ہے؟ اللہ فرماندے نے الا ساء ما یحکمون، ہائے افسوس انہاں لوگاں تے اے اللہ دے بارے کیسا نظریہ اور عقیدہ رکھ دے نے. الا ساء ما یحکمون، اللہ اکبر کبیرہ. کتے اللہ فرماندے نے وما قدر اللہ حق قدر ہی، انہاں لوگاں نے اللہ دی قدر ایویں نہیں کیتی جیویں کرنے دا حق سی. اللہ اکبر کبیرہ. سیدنا ابراہیم علیہ السلام دے بارے یہ بات میں کئی دفعہ بیان کیتی ہے کہ او آندے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، میرا رب اوے جدوں میں بیمار ہو جانا تے میرا اللہ مینوں شفا دے دیندا ہے. اونا بیماری دی نسبت بھی اللہ وال نہیں کیتی، حالانکہ بیماری بھی اللہ دی طرفوں آندی ہے اور شفا بھی اللہ دی طرفوں آندی ہے، لیکن انہاں نے بیماری دی نسبت اللہ دے وال نہیں جوڑی تے اے آندا ہے قسمت کھوٹی اللہ کردا ہے تے کھوٹی قسمت نو ہریاں امام بری کر دینے، ساڈی سرکار کر دینے، ساڈے بزرگ کر دینے، ساڈے اے پیر صاحب کر دینے. جیڑا اللہ تو علاوہ غیر دے کولوں مدد منگدا ہے، اللہ تو علاوہ غیر دے سامنے دستے دراز ہوندا ہے، سمجھ لو او اپنے دعوی محبت دے اندر جھوٹا ہے. اور اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. جدوں سنت نبی دی مننی نہیں، اہل سنت صدان دے کی مانے. جدوں حدیث نبی دی مننی نہیں، اہل حدیث صدان دے کی مانے. اللہ اکبر. ایویں لیبل لگایا ہے جی میں اہل سنت والجماعت ہاں، میں اہل حدیث ہاں، میں فلانا ہاں، میں فلانا ہاں. اور میرے محترم بھائیو اے لیبل لگان دے نال نجات نہیں ہونی، نجات عمل کمان دے نال ہونی ہے، عقیدہ توحید اپنانے دے نال ہونی ہے. اللہ اکبر کبیرہ. جدوں سنت رسول دی مننی نہیں، اہل سنت صدان دے کی مانے. جدوں قول صحابی دا رد کرنا والجماعت اخوان دے کی مانے. اسی جی اہل سنت والجماعت. جدوں قول صحابی دا رد کرنا والجماعت اخوان دے کی مانے. جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پوجا غیر دی کرنے دا حق نہ رہا. جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پوجا غیر دی کرنے دا حق نہ رہا. پھر انہاں قبراں مزاراں تے متھے ٹیکن ٹکان دے کی مانے. وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ
वयत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम वसाअत मसीरा। बाद लोग ना 25-30 लाख की गाड़ी खरीद के ते 2 पुरानियां टाकियां लैके एक अगे बन लैणगे एक पिछे बन लैणगे। ये टाकियां क्यों बनिया ने? आखे जी ये नाल नज़र नहीं लगती। नवा मकान बना के 50-60 लाख रुपया खर्च करके मकान तमीर किया है, ओदी छत ते एक पुरानी जी हंडिया लैके रख दी जी। ये क्यों रखी है? आखे जी नज़र ना लग जाए। किसी ने अपनी उंगली दे अंदर लोहे का कड़ा पहनिया है, लोहे का छल्ला पहनिया है। पूछो बई ये कादे वास्ते? आखे जी ये नाल बवासीर नहीं होंदी। हाँ जी, कोई मिसवाक कर रहा है, वो आंदा है जनाब एक हाथ कम अज कम मिसवाक होनी चाहिए, इस तो छोटी होए ते बवासीर हो जाती है, ते जे इस तो बड़ी होए ते मिसवाक ते शैतान बह जाता है। क्यों जी? अगर एक हाथ नालों ज्यादा मिसवाक होए ते ओदे ते शैतान बैठ जाता है, ते जे एक हाथ नालों छोटी होए ते ओदे नाल किथे मिसवाक, किथे बवासीर, किथे लोहे दा छल्ला ते किथे बवासीर। अल्लाह दी कसम है, अल्लाह रब्बुल आलमीन ने कुरान पाक अंदर फरमाया जेड़ा बंदा सुन्नत छोड़ के बिदअत दा रास्ता अपनांदा है, तौहीद छोड़ के शिरक दा रास्ता अपनांदा है, नुवल्लिही मा तवल्ला, अल्लाह भी फिर ओदियां डोरां ढिलियां कर दिंदा है, अल्लाह भी हदायत दे रास्ते बंद कर दिंदा है और ओदा मुंह उधर ही फेर दिंदा है जिधर ओ चाहता है। क्योंकि हदायत हदायत दे तालिब नूं मिलदी है। जेड़ा हदायत दा मुतलाशी होए ते जेड़ा हदायत दा मुतलाशी नहीं, जेड़ा कहंदा है जेड़ा जिथे लग्या ठीक लग्या है, फिर अल्लाह भी फरमांदे ने नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम वसाअत मसीरा। अल्लाह अकबर कबीरा। आइए मोहतरम गौर करे आजे, हर बंदा ही दावा करदा है मैनू नबी कायनात नाल बड़ी मुहब्बत है, मैनू सोने नबी नाल बड़ा प्यार है। और मेरे वीरो हुण गौर करना है कि मेरे नबी नाल सच्ची मुहब्बत केड़ी है ते झूठे दावे केदे ने। व मन युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यना लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम वसाअत मसीरा। नबी अलैहिस्सलाम दी हदीस है, आपने फरमाया जिदो फर्ज नमाज हो रही होए ते कोई नफली नमाज नहीं हुंदी, फर्ज नमाज हो रही होए कोई बंदा आके सुन्नतां पढ़नियां शुरू कर दे, नफल पढ़ने शुरू कर दे, ओदी सुन्नतां नफल नहीं होणगे, बल्कि हुक्म एवे कि जदों जमात खड़ी हो जाए इकामत कह दी जावे ते जेड़ा सुन्नतां पढ़ रहा है वो जिस मुकाम ते भी पहुंचा है सलाम फेर के ते जमात दे नाल शामिल हो जाए। ते आज जरा तुसी चक्कर लगाओ, फजर दी नमाज हो रही होए, इमाम साहब जमात करवा रहे होन ते तुसी गौर करना है, तुसी अहले हदीस मस्जिद दे अंदर भी जाओ, देवबंद और बरेलवी दी मस्जिद दे अंदर भी जाओ और गौर करे आजे फजर दी नमाज जमात हो रही है, लोग पीछे सुनता तो नहीं पढ़ते, जेड़े पढ़ते ने वो मेरे नबी दी हदीस दी मुखालफत करते ने। आखे जी भावें दूसरी रकत ही क्यों ना होए, अगर बंदे नू इस बात का यकीन होए कि मैं सलाम फिरन तो पहले पहले जमात नाल शामिल हो सकना, तो वह मस्जिद की किसी नुक्कर विच छुप के नमाज पढ़ ले, सुनता पढ़ ले।
اچھا چھپنا کیدے تو ہے؟ کیوں جی؟ اللہ تو تے چھپ نہیں سکدا تے آخے جی پھر نمازیاں تو امام صاحب تو چھپنا ہوئے گا. او یار انہاں دا تے پہلے ہی منہ قبلے دی طرف ہے. کیوں جی؟ انہاں دا تے پہلے ہی منہ کہ امام صاحب نو پچھوں بھی نظر آندا ہے. اللہ اکبر کبیرہ. اور جیڑا میرے نبی دی حدیث دی مخالفت کردا ہے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. میرے نبی دی حدیث ہے آقا علیہ السلام جدوں نماز دی اقامت ہو جاندی پاک پیغمبر علیہ السلام دا اے طریقہ کار سی کہ آپ صفاں دے اندر چکر لگا کے دیکھیا کر دے کتے کوئی خلا تے نہیں کتے نمازی دے دوران فاصلہ تے نہیں بلکہ نبی علیہ السلام فرمایا کر دے اقیمو وَاعْتَدِلُوا وَسُدُّ الْخَلَلْ. آج بھی اللہ توانو حرمین لے جائے کہہ دیو آمین. اللہ ساریاں نو لے جائے. اللہ جڑے بول دے نے انہاں نو ایسے سال ہی لے جا تے جڑے نہیں بول دے اللہ انہاں نو بھی تے انہاں نو بولن دی توفیق بھی دے. نبی کائنات علیہ الصلوۃ والسلام دی حدیث آقا فرماندے اقیمو سیدھے ہو جاؤ واعتدلوا برابر ہو جاؤ وسد الخلل اور اپنے درمیان دے خلا نو پر کر لو. اور آج بھی تسی حرمین چلے جاؤ اوتھے اقامت تو بعد امام صاحب جماعت کھڑی کرنے تو پہلے بولن گے اے حدیث تے الفاظ کہن گے اقیمو واعتدلوا وسد الخلل. میرے محترم بھائیو آج مسجداں دے اندر چکر لگاؤ جدو اقامت ہو جائے اگر ایک نمازی تو دوسرے نمازی دے درمیان خلل ہے بلکہ خلل رکھنے دا او حکم دیندے نے پھر سمجھ لو او دعوی محبت دے اندر سچے نہیں نے او میرے نبی دی حدیث دی مخالفت کر دے نے. فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اے میں ایک طریقہ دس رہے ہاں ایک کسوٹی دے رہے ہاں ایک جناب تواڈی رہنمائی کر رہے ہاں کہ اس طریقے دے نال اسیں ویکھ سکنے ہاں کہ نبی کائنات نال محبت دا دعویٰ سچا کیدا ہے تے کیونکہ آپ فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ. فرمایا جن نے میری سنت دے نال محبت کی تھی انہیں میں محمد دے نال محبت کی تھی صلی اللہ علیہ وسلم. اور آقا فرماندے نے جن نے میرے نال محبت کی تھی کان معی فی الجنہ او جنت بھی جائے گا تے میں محمد دے نال ہی جائے گا صلی اللہ علیہ وسلم. ہن ایک اور حدیث تے غور کرے آجے مغرب دی اذان ہو جائے مغرب دی اذان ہو جائے نبی کائنات نے فرمایا صلو قبل المغربی رکعتین مغرب دے فرض پڑھنے تو پہلے 2 رکعتاں پڑھیا کرو. 3 دفعہ آپ فرماندے نے صلو قبل المغربی مغرب دی نماز فرض نماز تو پہلے 2 رکعتاں پڑھیا کرو. اور تیسری دفعہ آپ نے فرمایا جیڑا چاہے او پڑھ لے تے جیڑا چاہے او نہ پڑھے. ہن غور کرنا جڑے پڑھ دے نے تے جڑے نہیں پڑھ دے او پڑھن والیاں تے اعتراض کر دے نے کہ انہاں اے 2 سنتاں
کتھوں لے آندیاں؟ اور میرے ویرو تے دوستو میرے نبی نے 3 بار حکم فرمایا صلو قبل المغربی رکعتین. چلو نہ پڑھنا تے ایک الگ بات ہے نا، ایک پڑھن والیاں تے فتویٰ لگانا اللہ میری توبہ اللہ میری توبہ. ایک اور بات سننا، اللہ نے قرآن پاک اندر فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ کہ جدوں قرآن پڑھیا جائے خاموشی نال سننا جے، چپ رہنا جے، لعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جائے. ادھروں نبی کائنات فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. ہن اے جڑی آیت مبارکہ میں تواڈے سامنے پڑھی ہے اے او لوگ پڑھ کے سناندے نے جڑے جہری نماز دے وچ امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھ دے. حالانکہ اے آیت مبارکہ مکیے، اے آیت مبارکہ مکیے تے نمازاں مدینے وچ جا کے فرض ہوئیاں. اے آیت مبارکہ تے نمازاں فرض ہون تو اے آیت مبارکہ نمازاں فرض ہون تو پہلے دیئے. میرے محترم بھائیو ہن اس آیت مبارکہ نو میرے نبی دی حدیث تے مخالف بنا کے پیش کرنا اے بہت بڑی غلطی ہے، میرے نبی دی سنت دی مخالفت ہے. بلکہ اتنا ہی نہیں، وہ آندے نے جڑا امام دے پیچھے سورت فاتحہ پڑھے گا کل قیامت نو انہاں دے منہ دے اندر اگ پائی جائے گی. اللہ اکبر کبیرہ. اور یارو اے میرے نبی دی حدیث دی مخالفت نہیں، ادھر میرے نبی دا عمل کیا ہے؟ فجر دی نماز ہے، اور فجر دی نماز جہری نماز ہے جدے اندر امام بلند آواز دے نال قرات کردا ہے. نبی کائنات تے قرات کرنا مشکل ہو گیا، آپ نے چھوٹی جیاں صورتاں پڑھ کے جلدی دے نال نماز تو فارغ ہوئے تو آپ نے فرمایا کیا تسی امام دے پیچھے پڑھ دے ہو؟ صحابہ اکرام نے کہا جی اللہ دے نبی پڑھنے ہاں. آپ نے فرمایا جدوں امام قرآن پاک پڑھ رہا ہوئے تو امام دے پیچھے کچھ نہ پڑھیا جے الا بفاتحۃ الکتاب سوائے سورت فاتحہ دے. ہن ایمان نال دسو قرآن کدے تے نازل ہویا؟ کیوں جی کوئی پتہ نہیں؟ قرآن نبی کائنات تے نازل ہویا. آپ صاحب شریعت نے قرآن دا اوہی معنی معتبر ہوئے گا جس معنی دا مفہوم، جس معنی دی تشریح نبی کائنات نے جس انداز دے اندر کیتی ہے. وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ اے آیت مبارکہ نبی کائنات تے نازل ہوئی اور آپ نے فرمایا کہ جدوں امام بلند آواز نال قرات کر رہا ہوئے تے امام دے پیچھے خاموشی نال سنیا کرو الا بفاتحۃ الکتاب، مگر سورت فاتحہ پڑھیا کرو کیونکہ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. ہن پتہ اے لگیا جو میرے نبی دی اس حدیث دی مخالفت کردا ہے او میرے نبی دے نال دعوی محبت دے اندر سچا نہیں ہو سکدا. وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. آخری حدیث سنو تے بات مکائیے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بانگے نے، میرے نبی دے مؤذن نے. حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بانگے نے، میرے نبی دے مؤذن نے. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بانگے تے مؤذن نے. اور میرے ویرو غور کرے آجے جاؤ کتب حدیث کا مطالعہ کر کے دیکھو. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ، اے تینوں میرے نبی دے بانگے تے مؤذن نے.
کسے ایک صحابی تو بھی یہ ثابت ہوئے کہ او اقامت دوہری کہندے ہون، بلکہ احادیث دے اندر تانوں ملے گا کہ نبی علیہ السلام دے صحابہ جدوں دوہرے الفاظ اذان دے اندر کہندے تے دوہری اذان دے اندر دوہری اقامت ہے۔ دوہری اذان دا مطلب یہ ہے کہ اشہد ان محمد رسول اللہ تک اذان کہہ کے پھر دوبارہ اشہد اللہ الہ الا اللہ تو اذان پڑھی جائے، یعنی کلمہ شہادتین جو ہے یہ چار دفعہ کہے جان تو پھر اقامت دوہری پڑھی جائے گی، ادروائز اقامت دا ایک جملہ ہوئے گا، یعنی جس طرح عام روٹین دے اندر اذان دے دو کلمات نے تو اقامت دا ایک کلمہ ہوئے گا۔ یہ میرے نبی دی حدیث ہے، میرے نبی نے جو طریقہ حضرت بلال حبشی نو سکھلایا وہ طریقہ ہے جو کتب احادیث دے اندر ملدا ہے، تے جیڑا ہن اس طریقے تے عمل نہیں کردا وہ اپنے دعوی محبت دے اندر صادق نہیں ہو سکدا۔ تو اللہ دا قرآن کہندا ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ ایک عام دناواں دی گل پے راضی ہوندیاں سن کے، ایک عام دناواں دی گل پے راضی ہوندیاں سن کے، کہندے پانی پیو پن کے تے مرشد پھڑیے چون کے، اساں چون کے مرشد پھڑیا جیدا سب نالوں اونچا ستارہ ہے، اساں چون کے مرشد پھڑیا جیدا سب نالوں اونچا ستارہ ہے۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے صلی اللہ علیہ وسلم، جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے، جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے۔ لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، اور لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، ساڈا مرشد کملی والا جدے ورگا جگ وچ ہور نہیں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔